ایک اقوال دا بدلہ اللہ نیکیاں سکہ کیڑا چڑھنا ہے نیکیاں والا حضور فرماندے نے جڑا بندہ قربانی کر رہا ہے ایک اقوال دا بدلہ اللہ نیکی عطا فرما دیندا ہے سنو تیسری حدیث پاک دا مفہوم میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دن قیامت دا ہوے گا وہ جانور جڑا اللہ دی رضا واسطے قربان کیتا جائے گا وہ جانور کھراں تے سنگاں دے سمیت کھراں تے سنگاں دے سمیت ترازو دے اندر تولیا جاوے گا او دا مطلب ہے نہیں کہ جانور 40 کلو دا ہے پھر 40 کلو ہی وزن ہوے گا جانور 35 کلو دا ہے 35 کلو ہی وزن ہوے گا فرمایا کھراں تے سنگاں دے سمیت ترازو دے اندر دے نامہ اعمال دے اندر تولیا جاوے گا فرمایا جنہ کسے دا خلوص ہوے گا اللہ انہاں ہی اجر عطا فرماوے جنہ خلوص ہوئے گا آؤ خدا را مسجد اندر بیٹھی ہاں اے نیت نہ ہوئے کہ کل کلیجی کھاواں گے چاہے کلیجی کھانا سنت ہے پر ارادہ ہون قربانی دے نہ کر گوشت دے کھائی لینا ہے گوشت دے کھائی لینا ہے پر نظریہ کی رکھنا ہے ایک خوشی دے نال دوجا اللہ دی رضا دی خاطر جدوں ایسی اپنا مال حلال دا وہ بھی بارگاہ قربان کر رہے ہیں دن قیامت ساڑھے ترازو دے اندر نام اعمال دے ترازو دے اندر تولیا جائے نام اعمال دے اندر تولیا جائے صرف مقصد کی ہوئے اللہ دی رضا خوشی دے نال رب دی رضا دوجا اور کوئی مقصد نہ ہوئے وہ گوشت ویسے ہی مل جانا ہے آقا علیہ السلام کسی غلام دے گھر گئے نواں گھر بنایا نواں گھر تے اس نے نا ایک روشن دار رکھیا سی آقا علیہ السلام نے فرمایا غلامہ کھائیں تو رکھے عرض کی جو سنیا تازی آب و ہوا واسطے کائے واسطے تازی آب و ہوا واسطے آقا علیہ السلام نے فرمایا میرے غلام اگر تو نظریہ ہے بنا لیندہ نا کہ میں اتھو اذان دی آواز سنا گا اتھو اذان دی آواز آوے گی اذان دی آواز کراس ہوندی رہنی سی آواز کراس ہوندی رہنی سی نیت کر لینا کہ اذان دی آواز واسطے جدو اذان دی آواز آوے گی میں نماز واسطے جاواں گا فرمایا جج کا کے قائم رہنا سی اللہ تینوں نیکیاں عطا فرما دیا اونی دیر تک جنہ ثواب مل دیا رہنا سی معلوم ہویا جدو بندہ اخلاص نہ قربانی کردا ہے او تو بندے گوشت بھی کھائی لینا ہے گوشت حلال ہے حکم ہے کھائی لینا ہے پر خلوص بن جاوے جنو اللہ دی رضا مشن بن جاوے خوشی دے نال کہ میں وہ حکم کی تمیل کر لیا پھر سجنا دن قیامت آئے ہوئے گا کبھی ترازو کے اندر تولیا جا رہا ہے کبھی اقوال دے بدلے نیکی دیتی جا رہی ہے کبھی جہنمیاں دی صاف دے سامنے وہ سفارش کر رہا ہے اللہ دی سفارش سے جہنمیاں دی صاف چکڑ کے جنتیاں دی اندر سفارش کر رہا ہے کتنی حدیث پاک ہوگی چوتھی حدیث پاک مفہوم عرض کر رہے ہیں میرے کریم علیہ السلام نے فرمایا پولیس رات کا تو سن دے ہی رہتے سن دے وہی پولیس رات دے مولوی آخیا وال نہ بریک تلوار نہ تیرے تے زمینداری آخیا ویسے دا کھڑا کھڑے کا ہی نہیں وہی دے پولیس رات دا منظر واقعی بڑا اوکھا ہے واقعی بڑا اوکھا ہے اللہ تعالیٰ محبوب نے جوڑیا صدقہ رحم فرما دے آمین تو کہہ دے وہ پولیس رات دا منظر بڑا اوکھا ہے میرے کریم علیہ السلام نے فرمایا غلام جیڑا بندہ قربانی اللہ دی رضا واسطے کرتا ہے خلوص نیت نہ کرتا ہے خوش ہو کے کرتا ہے فرمایا دن قیامت آئے ہوئے گا اگر بندہ اپنے قدمہ دے نال پولیس رات کو چل کے جاوے اندیشہ پچھڑ جانے گا اندیشہ ڈگ جانے گا کیونکہ وہ دی انداز او دا تصور ہی ایسا ہے وال نالوں برید تلوار نہ دے دے فرمایا بندہ خلوص نیت نہ قربانی جڑا کر رہا ہے وہ صلات دی او قربانی دا
ساری جنت دے دروازے تک کیڑا سوکھا کام ہے 3 دیہڑے کل تو پرسوں دے چوتھ 3 دیہڑے کوئی ایسی عبادت نہیں جو رب نے زیادہ پسند ہوئے سب نو زیادہ پسند خون پانا سب نو زیادہ 7 قربانیاں ہوں ساتھی ہوں نا 6 بندے خلوص نیت دے نال قربانی کر رہے ہیں اللہ دی رضا دی خاطر ایک بندہ وچ ایسا ہے جس بندے دا مال حرام دا رشوت والا ہے یا سود والا ہے یا حرام دا کمایا سو شامل ہو جائے تو چھیاں دا بیڑا روٹ چھڑتا یہ ضروری مسائل ہیں بعد مذہب بندہ ہوئے تو حصہ پا لوے چھیاں دا بیڑا روٹ چھڑتا جانوار عذر والا داغ والا نہیں چلے گا لنگڑا کے چلتا ہوئے وہ دے جسم دے ہوتے کوئی ایوہ جی بیماری ہوئے کہ بندے نے گھینا ہوئے ایسا جانور قربانی دے نہیں لگتا لنگڑا بہت زیادہ ہوئے کہ جانور چوتھی جی لاتے اور نہیں رکھ سکتا زمین دے چلتا ہے نہ لنگڑا اندہ ہے تو وہ بھی جانور قربانی دے جیڑے جانور دا کانا ادھے تو زیادہ بڑھے ہوئے ادھے تو زیادہ بڑھے ہوئے او قربانی تے جانور نہیں لگ سکتا جے عذر والا جانور قربانی تے نہیں لگتا جے بندے دی نیت دے اندر کوئی عذر ہوئے او قربانی بھی قبول جانور بھی بے داغ جانور بے داغ سوچ بھی بے داغ مال بھی بے داغ اے ساریاں چیزاں انسان دا خلوص بھی سچائی ہوئے مال بھی پاک ہوئے نیت بھی پاک ہوئے جانور بھی بے داغ ہوئے جدوں اے ساریاں چیزاں مل جانیاں نے پھر دن قیامت یہ اجر ہی مل رہا ہے دنیا دتیا مال گھٹیا نہیں دن قیامت دے عذاب وچ مل رہا ہے کی عذاب ہے قرآن بیان کرتا ہے قرآن بیان کرتا ہے مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ رب العالمین نے فرمایا مثال انہاں دی اے وے جویں ایک گندم دا دانہ زمین دے اندر سٹیا جاندا ہے او دے تو 7 شاخاں نکلدیاں نے ایک شاخ تے 100 دانہ لگتا ہے فرمایا جی میں ایک دانے تو اساں 700 گنا کرنے ہاں جڑا میری راہ دے اندر خرچ کرتا ہے دن قیامت دے اساں 700 گنا یادا ڈھائی مہینے لگے عید گزری چھوٹی ادو فطرانہ دیتا سا الحمدللہ کو دیتا نا اچھا فطرانہ 3-4 قیمتاں دے اندر ہوندہ ہے گندم دی قیمت الگ ہے جوان دی قیمت الگ ہے کھجوراں دی قیمت 500 تکڑ بھی ایک بندے دا بندا ہے ایس والی غالباً 200 روپیہ سی ایک بندے دا نارمل ادانیاں دے حساب نال 200 روپیہ ٹوپے دی قیمت بندی سی تھوڑا سارے نال کی سی گندم 200 میں ہاتھ نہیں کھڑے کرانے ساڑھے جو کوئی اندہ ہوئے شاید اللہ کرے بھی جو ہوئے جس نے ایک بندے دا فطرانہ 500 دیتا ہوئے اور کھجوراں دی قیمت ہو سکتا ہے ہاتھ نہیں کھڑے کرانے ہو سکتا ہے لیکن کسرت ساڑھے جو اونا لوگاں دیئے جنہ 200 دیتا ہو ایسی بات ہے نا ایسی ہے نا لیکن فرق آیا کہ او خفیہ سی او دی نمائش نہیں سی کسے ویکھنا نہیں سی کسے سوچنا نہیں سی بندے 200 کر کے حساب فطرانہ دیندے رہے وہ بھی صدقہ واجب سی ایک قربانی بھی واجب ہے پر ہون انداز بدل گیا ایک برانے لیلا لیاندہ 17 دا دوجے 80 دا لیاندہ ہوں کہ نہیں
وہ میرے بھراؤ لیا 17 دا تے جے میں اسیاں دا نام لیاواں تے گل ماڑی ہے ایتھے کیوں ود دتے سی وجہ یہ بنی ایتھے نمائش ہے ایتھے نمائش ہو گئی یہ واضح سی نا جانور سامنے آ گیا نمائش سی جدوں ایوو جیا خیال دل وچ آ جائے تے سجنوں او قربانی قربانی او قربانی قربانی نہیں راندی او قربانی قربانی نہیں راندی اوتھے کی ویکھیا جانا ہے خلوص ویکھیا جانا ہے چیز تھوڑی ہوئے خلوص زیادہ ہوئے اللہ یودی سوچ زیادہ انعام عطا فرماوے گا چاہے چیز بڑی ہوئے خلوص نہ ہوئے اجر بڑا کٹ جانا ہے بیلیو سارا دارو مدار نیتا دے انما الاعمال بالنیات اللہ نیتا نوا کہے اللہ سوچ دوا کہے او دلاں دے راز دے چھپے نہیں ہو جان دا علیم بذات صدور دی ذات اس واسطے خدا را اساں نے قربانی کرنی ہے اللہ دی توحید نہ کرنی ہے چاہے جنی ستاد ہوئے انہی کر لو پر جنی کرنی ہے کرنی خالص خالص ہے جدو خالص کران گے تو سرا اللہ عطا فرماوے دا دنیا دے اندر بھی مال نہیں کٹے گا وہ مال پھر کثرت آخرت میں ملے گا پھر وہ مال ہی ہوئے گا جیڑا دوزخیاں دی صاف جو کٹ کے رب دے کے سفارش کرے گا کیا کہتا یا اللہ اس عمل میں نہ بنایا سی ان جنت عطا فرما اس عمل دی وجہ نال حضور نے فرمایا اس جانور دے وال دے برابر نے کیاں اس عمل دی وجہ نال پل صراط دی سواری آوے گی توڑ جنت دے دروازے تک لے جاوے گی اس عمل دی وجہ نال قربانی دا جانور حضور نے فرمایا سنگاں دے قرآن دے سمیت آگے ترازو دے اندر دولیا جاوے گا اگر چاہنے ہاں یہ ساریاں چیزاں سن نصیب ہو جان دے پھر قربانی دے اندر خلاص پیدا کر رہی ہے قربانی دے اندر خلاص رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کریم پروردگار سن اخلاص دے نال خلوص نیت نال صرف اللہ دی رضا دی خاطر قربانی دین دی توفیق عطا فرمائے